میں صدقے میں واری، تہاڈا ویر شفقت باری۔ السلام علیکم۔ جیوندے وسدے رہو جی۔ سیانے گل کردے نیں بھئی بندہ پنن لگ پوے تے لوٹا پچھاں نہیں لکاوی دا۔ کیمرہ مین جیہڑا وی ہوندا ہے، اوہی اللہ بیلی ہوندا ہے۔ پتہ نہیں کسے شریک دے ڈھیہہ چڑھدا ہے، مڑ تے متھے نہیں لگدا۔ سلوک وی چنگا کریدا ہے۔ چلو بھلا ہووے، رب کیمرہ مین وی دیسی۔ مینوں کسے بھرا صلاح دتی ہے بھئی ولاگ آپ بنایا کر۔ میں ہتھ دے وچ رانجھے والا کاسا پھڑ کے نکل پیا، رب آپے ہیر دیسی۔ میرا کاسا کیمرہ ہے۔ ایہہ اوہ کٹا ہے قربانی والا، جیہڑا منڈی توں ہٹ کے آ گیا ہے۔ کئی ساڈے وپاری بھرا ٹرکاں نال ڈنگر لے گئے نیں، اکا دکا وکے نیں، دوجے ہٹا لیاندے نیں۔ دکھ والی ایہہ گل ہے بھئی منڈی تے لجاون لگیاں شریکاں آکھیا بھئی ایہہ کٹا منڈی توں ہٹ کے آ جانا ہے، ایہہ نہیں وکنا۔ میں تینوں دساں، شریک تیرا نفع نہیں ویہندا۔ کٹے دا قد، ویل، شان ہے، منہ دندا ہے، متھیوں سوہنا ہے۔ چلو ہن ایہنوں سانبھنے آں، محرم صفر نکلدا ہے، شادیاں دا بیڑا ہونا، گوشت دی لوڑ ہوسی، چنگا وک جاسی۔ چھورا ایہنوں چھڈ لا، چل تے پانی پوا، نہوا دھوا ایہنوں، تے ایہنوں ٹھار، شریک اج سارے مار چھڈنے نیں۔ پیپ مار اتے وی پانی چنگی طرح نا، کنڈ دے اتے، سر دے۔ گرمی بڑی ہے، دھپ پیندی پئی ہے۔ ٹھر جاوے۔ اخیر دے وچ میں اک سنیہا دے چلیاں بھئی ڈنگر رکھو قربانی دے، انہاں نوں سانبھو تے ٹائم دے اتے آودے کلے دے وچوں داہ گھٹ وٹ لو، منڈیاں دے دھکے نہ کھاؤ۔ میں امید کرنا میرے ویراں بھراواں نوں میرا اج دا پہلا ولاگ چنگا لگسی تے میری گل وی پلے بنسن۔ اج بھلے دا دور کونی، دور شریکے دا۔ لے بھئی بیلیو، رب راکھا، سانجھ تہاڈی ساڈی، اگ شریکاں نوں۔